حافظ قرآن ہے، ڈٹ کے قرآن پڑھو. رمضان شریف پتہ لگے بھی حافظ بنے جناب سارے ہونے منزلہ 15 دن قرآن این یاد کر دو. نہیں کدھر سے جناب تراویاں ہو جان تو انہوں نے کہا پیچھے کھڑے ہو جا میں تو 2 نفل قرآن سنانا. این قرآن دیا بہارا لا دو تو حضور دا دین آنا ہے. ہاں توجہ، حضور دا دین ہے جانا ہے. حافظ بھی تکڑے ہو جان. ہاں جی جڑے سر ننگے ہو تو ٹوپیاں پانا شروع کر دو. انہوں نے کہا کی ہونا ہے؟ کہنا دین آ رہا. کیوں جناب؟ ہاں تسی کوئی تبدیلی لے آؤ نہ تو انہاں نس جانا ہے. ہاں کڑیاں بھی وڈی وڈیاں چادریں شروع کر دیں. انہوں نے کہا کی بنیا ہو کڑیو؟ انہوں نے کہا حضور تے دین آنا اسی لے آنا ہے. ہاں اسی اے تھوڑی تبدیلی تسی نیچے شروع کرو نا اتنے ویسے نہ نس جانا ہے. گلی گلی جدوں ساڈے منڈے بھی ٹوپیاں لے کے مسجد آباد کرو. رمضان شریف پروفیسر صاحب نو مسجد وڈی کرنی پوے. منڈے پہلیاں صفحہ جاؤ نہ کہ حافظ مول صاحب تکڑے ہو وہ سوا سے پارا کی سارا بھی پڑھو تو کھڑے پیچھے جناب. این کر دین این جانا ہے چلو. ہاں کوئی تسا بھی کوئی دین نال کرو نا کام. انہیں ویسے نس جانا ہے. کہنے جی قوم چاندی ہی نہیں تسی خود نکل کھڑے ہو. انہوں نے کہا اسی چاندے محمد عربی دا دین لے آؤ تاکو. ہاں جی مسجد آباد کرو سویرے آ کے درس قرآن سنو. ہاں جی بلکہ امام صاحب نو کہو جناب قرآن نہیں پڑھے ہوئے بیٹھو ہوئے تھے. ہاں امام بھی تنگ آ جان کہا جی سمن بھی دو. انہوں نے کہا سمنے دا ٹائم ہی نہیں قرآن پڑھاؤ سن. ہاں اس طرح تسی تبدیلی آنی گلاں نال نہیں آنی. عملاً مسیتاں بھر دیو. سویر دی نمازاں جناب جناب اذان تو پہلے گھر میں بتیاں جل جان وضو والے جناب ٹوٹیاں کھل جان. کہندے کی بنیا ہے پاکستان وچ؟ کہندے پاکستان تبدیلی آن لگی. یہ کہندے جی لبرلزم دے پتر نہ ہون تا. ہاں جی قائد اعظم اقبال پیر جماعت علی شاہ صاحب شیخ الاسلام ہے سارے ساڈے بزرگاں نے موٹا تا لایا سی تے محمد عربی دا دین آنا ہے. ہاں عبداللہ بن مسعود فرماندے ہیں فجلس رسول اللہ وکان متکئا. حضور ٹیک لا کے گل کیتی بنی اسرائیل دے مولویاں دی. جدو اپنی امت دی واری آئی حضور اٹھ بیٹھے. فجلس رسول اللہ تے حضور نے کی فرمایا؟ فرمایا لا فرماؤ میری امت دے علماء اس ذات کی قسم جس کے قبضہ قدرت میں میری جان ہے. حالات جیسے بھی ہومن ہوتے نور الدین زنگی بیٹھا ہوئے یا صلاح الدین ایوبی ہوئے یا شہاب الدین محمد غوری ہوئے یا جناب التمش ہوئے یا قطب الدین ایبک ہوئے یا شیر شاہ سوری ہوئے یا اورنگزیب عالمگیر ہوئے یا اتے ایوب آ جائے ضیاء الحق آ جائے مشرف آ جائے نواز آ جائے تسی اس گل نو نہیں ویکھنا. تساں کی کرنا ہے؟ لتامرن بالمعروف ولتنہون عن المنکر. حالات چنگے ہون یا حالات تواڈے مخالف ہون ہمیشہ تساں اچھائی دا حکم دینا ہے برائی تو روکنا ہے. میرے آقا نے ڈیوٹی لائی. کوئی سانو روکتا ہے نا یہ نہ بیان کرو. میں کہا تیری ڈیوٹی لائی حکمرانہ ساڈی ڈیوٹی لائی رسول اللہ. چلا ہوا تیری گل تے اساں اونچے اونچے جانا مولانا یہ بات نہیں بیان کرنی. تو کون ہوندا ہے؟ اے پروفیسر صاحب نو پتہ ہے نا مسجد کیویں چلانی. علامہ نو پتہ ہے نا حفظ کیویں کرانا. انہاں نو پتہ ہے حضرت صاحب نو کہ نا بخاری کیویں پڑھانی. جے اساں دین غلط بیان کریے زبان وڈ دیو. دین بیان کرنا ہے تو ڈیوٹی رسول اللہ لائی. بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہیں بدلا جائے گا. اے قول محمد قول خدا فرمان نہیں بدلا جائے گا. ڈرو خدا سے ہوش کرو کچھ مکر و ریا سے کام نہ لو. یا اسلام پہ چلنا سیکھو یا اسلام کا نام نہ لو. بس پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ دی ہے جی ضرب لاؤ 1947 نہ جا کے جناب تعلق قائم ہو جائے. اس وقت لا الہ الا اللہ محمد رسول اللہ دی ضرب مسلمان اللہ ہی پاکستان بن گئے. ہن تسی ضرب لاؤ تخت تے حضور دا دین آ جائے. اس سے جوش و جذبے نال آنا پیسی ورنہ ظالم ہوندے نے. اسی پاکستانی ہیں تواڈے تو وڈے پاکستانی ہیں تے سنیاں تو وڈا حضور پر امن کوئی نہیں کائنات وچ تے سنیاں تو وڈا محب وطن کوئی نہیں. اے تے مورخ لکھے گا تے ہاتھ کمدیاں لکھے گا 60 لاکھ انہاں کول بندہ لیاقت باغ موجود سی تے منڈا بھی اپنا شہید بلا وجہ کے پیا ہویا سی تے علماء اہل سنت تے مشائخ اہل سنت تے عوام اہل سنت 60 لاکھ پاور ہون دے باوجود انہاں جنازہ پڑھیا تے پتہ بھی نہ توڑیا ملک دا. ساڈے تو وڈا حضور کیڑا پرامن ہے ساڈے نال پہ کے گل کرے کوئی. اسی تو 60 لاکھ پاور ہوندیاں کیوں جی تے منڈے نو دفن کر کے پنڈیوں آ گیا سی. ہمیں کوئی پاکستان کا درس پڑھانا چاہتا ہے اپنے گھر بیٹھے ہم اب سب سے بڑے محب وطن ہم ہیں. ہاں جی سب سے بڑے پرامن ہم ہیں لیکن بغیرت نہیں ہے. یہ بات پہلی ہے. ہاں جی غیرت ہمارے دلوں کے اندر موجود ہے.
जिन्हें को 10 बंदे हो वो भी एहतजाज कर बैठे जनाब, तो 60 लाख बंदा होवे ते अवाम दे सीने चो अग निकल रही सी, इशारा कर रहे सन चलिए चलिए, मैं आखा नहीं नहीं जाना नहीं जाना, सिर्फ 1 मिनट की देर सी, असी कहते ना चलिए तो बचना की सी उदों, लेकिन असी फिर भी यार जनाजा पढ़ के बिला वजह साडे मुंडे नूं तुसीं फांसी लाया, तो फिर भी मोढे ते धोतियां रख के असी आ गए। मुहब्बे वतन वो होते हैं जो लियाकत बाग में 60 लाख होते हुए मुस्तफ़ा जान रहमत पढ़ के वापस आ गए। हाँ जी, तवज्जो, ए मेरे आका मौला दी डिप्टी उलमा फरमाया तुसां जरूर की करना है, फरमाया जे तुहाडे दौर विच जालिम जुल्म ते उतर आवे, सैनमे दे बोर्ड ना उतरन ते मस्जिदां दे स्पीकर उतर जान, मुसलमान औरतां दे अद्धे अद्धे जिसम उन्हां उत्ते टंगे होए भाई इत्थे आके वेखो इन्हां दे जिसम, ते ओ बोर्ड ते लगे रहन ते मस्जिदां दे स्पीकर उतर जान। हुजूर ने फरमाया वला ताखुजुन्ना अला यदि जालिम, फरमाया मेरी उम्मत दे उलमा जे तुहाडे दौर विच कोई जालिम जुल्म ते उतर आवे तो फिर तो हथकड़ी को डरना है, पर्चा कटिया जाना है, अंदर चला जाना है। फरमाया ना ना, तुम्हारी ड्यूटी ये है कि जालिम का हाथ पकड़ना है, जालिम का हाथ उलमा की ड्यूटी हुजूर ने लगाई है जालिम के खिलाफ। मजीद वीडियोस और अपडेट्स के लिए YouTube पर अल्लामा खादिम हुसैन रिजवी ऑफिशियल चैनल सब्सक्राइब करें और बेल आइकॉन पर भी क्लिक करें।